بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کے حال چال جے؟ ٹھیک ٹھاک؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے۔ جو بے اولاد نیں، انہاں نوں اولاد دیوے۔ جو بے گھر نیں، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین۔ جی بسم اللہ، اج فیر اسی چلے ہاں صبح صبح۔ ماشاءاللہ اللہ نوں یاد کیتا ہے، نماز پڑھ کے، روٹی پانی کھا کے تے ڈنگراں نوں پٹھے کتر کے پا کے تے ہن نکلے جانے آں کم تے۔ تے اج فیر جیہڑا نا پیدل جا رہے ہاں۔ اک اوہ مائی ساڈے اگے جا رہی ہے تے کچھ مائیاں اگے پیدل ٹر گئیاں ہن تے باقی کچھ آن والیاں ہن۔ اسی وی اج فیر پیدل جاندے پئے، کیونکہ موٹر سائیکل جیہڑا نا اوہ ساڈا خراب ہو گیا ہے۔ ہن سانوں اینا پینڈا ٹر کے جانا پیندا ہے، فیر ادھی راتی اودوں آنا پیندا ہے۔ کوئی گل نہیں، اس پیٹ دی خاطر تے فیر دھکے کھانے ہی پیندے ہن تے اپنے بچیاں دی خاطر۔ تے اللہ پاک خیر کرے گا تے اللہ پاک دیوے گا انشاءاللہ موٹر سائیکل وی کوئی سُر دا، جیندے تے اسی اپنا کم کار کیتا کرساں۔ ہے جی انہاں دا پارسل، اک توڑا ایہہ تے اک آ تھلے، ایہہ دو ہن توڑے۔ ایہہ انہاں دی امانت ہے، ایہہ اسی اندر چل کے رکھ دینے۔ آسما چکو تر، چلھا ہے تے اندر رکھ دیو۔ ہاں، تسی رہن دیو، آسیہ جدوں آئی نا، آسیہ آپے پھرول کے دیکھے گی جو چیز ہی ہے وچ۔ جی بسم اللہ، ساڈا تقریباً 1 ویگھہ رہ گیا ہے تے کلے چ اسی بی سٹ لیا تے ٹائم وی جیہڑا نا تھوڑا رہ گیا ہے تے فون وی آیا ہے بھائی ایمن دا، کیونکہ انہاں دا آیا ہے پارسل یو کے چوں، اتھے شہر چ آ گیا ہے۔ تے آپ بھائی ایمن ہوری گئے ہن، آسیہ تے ایمن لاہور۔ تے انہاں ہن فون کیتا ہے میرے خاوند نوں، بھئی جیہڑا نا لے کے آؤ، جیہڑا نا پارسل لے کے آؤ تسی شہروں۔ تے ساڈا موٹر سائیکل خراب ہویا ہویا ہے۔ تے جیہڑے ساڈے نال دی لیبر ہے نا، اوہ انہاں دے موٹر سائیکل ہی بس لا چارج ہے نا۔ اک دو واری اوہ ویڈیو اس بھائی دی بنائی، ہوندا اک دا ہی ہے، تے بیکار ہی ہے، کوئی نہیں کسے کھاتے دا۔ تے اک بھائی دا ہے، تے انہاں دے بچے نکے نکے نے، تے فیر اوہ دو شودبے آہندے نے اسی لیانا ہے۔ تے ہور کوئی نہیں اس طرح دا حساب کتاب۔ تے جیہڑا دانش بھانجا ساڈا نا، اوہ گیا ہویا ہے میچ کھیڈن کدھرے۔ فیر اوہنوں ہن فون کیتا ایہنے میرے خاوند نے۔ اوہ آہندا ہے بھئی چلو میں آنا، جے اگر اوہ آ گیا ہن چھیتی تے فیر چلو لے آون گے۔ تے اک گل ہور نویں نکلی کہ اسی نا ایتھے لاندے پئے ساں کماد، تے جیہڑا نا ایہہ کماد ہے نا، ہاں، سڑک دے نال ایہدے نا، اس کماد دے پرلے پاسے ہلکا کتا ہویا، ڈیرے آ، ڈیریاں توں ہلکا کتا ہویا۔ انہاں ایہہ ماریا وی نہیں ہے تے انہاں کسے نوں دسیا پچھیا وی نہیں، انہاں گھروں کڈھ دتا ٹمبے ٹمبے مار کے، تے اوہ اس بھینس تے لگا ہے تے سدھا اوہ کماد دے نال نال نا، اوہ تھاں تے نا اسی روٹی پئے کھاندے ساں، جتھے اوہ بیبیاں ٹریاں آندیاں، اوتھے اسی بہہ کے روٹی کھاندے ساں۔ ساڈے کولوں اوہ نہیں لنگھیا، اس مکئی دے وچوں لنگھ کے نا کماد دے وچ وچ ہو کے تے جیہڑا اوہ سامنا ٹیوب ویل کھلا نا، تہانوں میں وکھا دینی آں۔ اوہ اگاں نظر آندا پیا ٹیوب ویل، اس ٹیوب ویل دے کولوں اوہ نکلیا کماد دے وچوں تے سدھا نکل گیا۔ تے اگے بھائی ہن ڈیرے والے، واہ واہ، کافی انہاں دے کتے وی چنگے ہن۔ تے انہاں نوں نا فون کر دتا میرے خاوند نے بھئی تسی اپنے کتیاں دا خیال رکھیا ہے، کیونکہ واقف بھائی ہن تے بہت چنگے نے بھائی۔ تے انہاں نوں اسی فون کیتا ہے بھئی تسی اپنے نا کتیاں دا یا اپنے ڈیرے دا دھیان رکھیا ہے، کتا ہلکا اسے پاسے ہی آیا نے۔ تے اج کل دے نا، اگے تاں ایسا ہی زمانہ سی نا بھئی کالا جیہڑا نا کتا جیہڑا وی ہلکا ہوندا سی نا، تے منہ تے کالا کپڑا پا دینا تے کتے مر جانا، تے یا پانی اگوں رکھ دینا تے تاں وی کتا مر جاندا سی۔ تے ہن کتے پانی پی وی جاندے نے، کتے پانی جھگ وی جاندے نے، تے کپڑا وی نہیں ویہندے نے بھئی کالا یا چٹا، جیویں دا وی ہے۔ ہن اوہ پیندے نے بہت زیادہ۔ تے انج دا اگے زمانہ سی، یا کتا ہلکا گھر دیاں دا ہونا ہے نا، تے گھروں نہ اوہنے بچیاں نوں کوئی گھر کچھ آکھنا تے نہ ہی ڈنگراں نوں کچھ آہندا سی۔ اوہ چپ کر کے تے نکل جاندا۔ ہن پتہ ہی کوئی نہیں، نہ انساناں نوں پتہ تے نہ جانوراں نوں پتہ ہے کہ زمانہ کتھے جا رہیا ہے۔ ہن تے جنہاں سانبھیا نا تے انہاں دے گھر کتا ہلکا ہو گیا تے دل چ مالکاں نوں وڈھ کے تے اللہ بیلی ہووے۔ تے اللہ معاف کرے ایہو جیہے کماں توں۔ ٹھیک ہے، جو ہوندی ہے رب ولی ہوندی ہے، چاہے انسان ہے تے چاہے کوئی جانور ہے، لیکن اپنی وی کوئی پرہیز ہونی چاہیدی ہے۔ تے اللہ پاک سب دیاں جانوراں نوں تے سب دیاں بچیاں نوں تندرستی دتی رکھسی تے بچائی رکھسی ایہو جیہیاں شیاں توں۔ کیونکہ اک ہلکا کتا اک ماڑی جیہی جھگ وی لا جاوے نا، چاہے انسان نوں چاہے جانور نوں، تے اوہ وی اگاں ہلکا ہو جاندا ہے۔ تے اللہ معاف کر دیوے، ایہو جیہیاں چیزاں توں اللہ ہی معاف کرے۔ ساڈا وی پارسل جیہڑا نا ماشاءاللہ اک بہن نے اتھوں لوڈ کیتا ہویا ہے۔ تے دیہاڑی ڈنگ اچ آؤن والا ہے۔ تے اس بہن نے فون کیتا بھئی جیہڑا نا تسی، تہاڈے لئی میسج آ جائے گا جدوں پاند سن تہاڈے تائیں پہنچنا ہے، تے تسی جا کے جیہڑا نا اوہ میسج جیہڑا نا اوہ کاؤنٹ کر لویا تے تسی لے لویا۔ فون تہانوں آ جاوے گا، جا کے شہروں تسی اپنا پارسل لے لویا۔ تے اللہ پاک اس میری بہن نوں تندرستی دیوے، تے اللہ پاک اوہدے بچیاں نوں تندرستی دے، اللہ پاک اوہدے بچیاں نوں جیہڑا نا پڑھائی دی توفیق دیوے تے بہت زیادہ اوہنوں رزق وی دیوے، میری بہن نوں تے عزت وی دیوے۔ بہت ہی اسی خوش ہاں کہ اس ساڈی بہن نے نا تقریباً 3-4 مہینے اوہنے لائے نے تے ساڈا پارسل، ساڈے صرف بچیاں دا اوہنے اکٹھا کر کے نویاں چیزاں لے کے گھلیاں۔ تے پاسوں آہندی سی میریاں بھانجیاں تے بھانجیاں واسطے ہن، ہور تہاڈے واسطے نہیں ہن۔ تے سانوں بڑی خوشی ہوئی ہے کہ ساڈی بہن نے سانوں یاد کیتا ہے۔ تے اللہ پاک اس میری بہن نوں ہور ترقی دیوے، اللہ پاک میری بہن نوں عزت دیوے تے رزق دیوے۔ بہت ہی خوش ہاں۔ کافی میریاں بہناں میرے نال جڑیاں نے۔ اللہ پاک ساریاں میریاں بہناں نوں تندرستیاں دیوے تے خوش رکھے۔ میریاں ماشاءاللہ چار پنج میرے نال ہن تے بہت خوش ہاں میں کہ میرا حال چال پچھدیاں ہن، مینوں یاد کردیاں ہن۔ بھائی وی ہن ساڈے، انشاءاللہ اللہ پاک سب نوں تندرستیاں عطا فرماوے۔ تے جیہڑا نا ماشاءاللہ خوش ہاں اسی بڑے، جدوں میریاں بہناں جیہڑیاں نا سانوں فون کر لیندیاں، سانوں یاد کردیاں، ساڈی ویڈیو ویکھ کے لائک کر دیندیاں، مینوں بہت خوشی ہوندی ہے۔ تے اک میری بہن پتہ نہیں میرے نال ناراض ہو گئی ہے۔ دعا کرو تسی سارے میرے بہناں بھائی کہ میری بہن میرے نال رابطہ کر لوے کہ تقریباً 20-25 دن ہو گئے نے، اس بہن نے میرے نال رابطہ ہی نہیں کیتا، پتہ نہیں کی بنیا ہے۔ میرے کول کوئی غلطی ہو گئی سی، جیہڑی وجہ توں میری بہن نے میرے نال رابطہ کرنا چھڈ دتا ہے۔ تے اسی تاں یاد ضرور رکھنے آں دن رات۔ تے اللہ پاک سب نوں تندرستیاں دے، خوش رکھے، آباد رکھے۔ تے بس تسی دعا کرو کہ میری بہن نوں اللہ پاک ایمان دیوے کہ میرے نال رابطہ تاں کر لوے۔ میرا دل وی تھوڑا جیہا راضی ہو جاوے، کیونکہ سارا دن اتھے رہنا، ٹینشن دے وچ ہی رہنا، سارا دن گزر جاندا ہے کم دے وچ۔ شامی جانا ہے تے شام نوں جا کے تے چپ کر کے تے لمیا پے جانا ہے۔ تے جے اگر کوئی میری بہن بھائی the phone ہووے تے میں سناں تے میرا دل راضی ہووے کہ میرے بہناں بھائیاں نے مینوں یاد کیتا ہے۔ ویکھو جی، مجبوریاں کی کجھ کرواندیاں۔ چھوٹے چھوٹے بچے ہن، موٹر سائیکلاں نال ویکھ بنھ کے جلونگیاں تے وچ سوائے ہن۔ کاکا لڑ لاویں کاکے دا۔ ایدے ویکھ، ماشاءاللہ سوں رہیا وچ جھلی دے۔ بس مجبوری نال سب کچھ ہے۔ کنا دل کردا ایڈے ایڈے پھل گلاب دے باہر دھپاں تے ساڑن کن۔ صبح 7 وجے آندے نے وچارے تے ساڈے نال شامی 7 وجے جاندے نے۔ تے اللہ پاک انہاں نوں وی رزق دیندا ہی پیا ہے۔ امی انہاں دی ساڈے نال کم کردی تے انہاں دا ابو اک ہے تے او وی کم کردا ہے۔ ماشاءاللہ بچے ماشاءاللہ ہن چار پنج انہاں دے کھان والے، تے ہور انہاں دا وسیلہ کوئی نہیں سی تے بس ساڈے نال ہی آ جاندے نے، دوسرے پنڈ چوں آندے نے۔ تے اے وچارے جیہڑے نا کھاندے نے، تے اپنا کمانا ہے تے اپنا ہی کھانا ہے۔ تے اگے توں آہندی ہے باجی، آہندی کہ جیہڑا نا بندہ ہے نا، او کم کدھرے کردا سی، تے جنہاں لئی او کم کردا سی نا، فیر او انہاں نوں آ چھوٹا بچہ ہویا تے فیر او 3-4 دن اتھے رہیا، وی انہاں نوں روٹی کوئی پکان والا، تے فیر او بھائی انہاں نوں روٹی پکا کے دیندا بچیاں نوں۔ تے فیر او جنہاں دا کم کردا، اوہنے او چھڈ دتا، انہاں آکھیا وی اسی ہور ملازم رکھ لینے، تسی چلے جاؤ۔ فیر او دن اتھے ہی رہندے نے۔ تے مینوں لگدا ہے دانش ماشاءاللہ او آ گیا ہے، سپیڈ چنگی لائی ہوندا ہے۔ اے چلے ہن جی پارسل لون۔ دانش دا ماموں نال جاوے گا، او ٹرالی دے وچ کھلا ہے۔ آ گئے جی، آ گئے۔ ہارن دیندے آندے۔ رک جاؤ، ایتھے رک جاؤ۔ ہن تسی چلے جاؤ فیر۔ نال جاؤ نا تسی۔ چلے جاؤ فیر تسی۔ تسی چلے جاؤ، میں لوانی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم انکل آنٹیو، کی حال چال ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ تے اج دی صبح صبح میں گیا سی پٹھے بنان واسطے شیر، ایتھے نال ہی مکئی چھلی ہے تے اوتھے تے کوئی واہ تھبی میں بنائی سی تے جدوں میں چکن لگا اودوں نا میرے کنی نوں وٹ پے گیا تے اودوں دی بڑی تکلیف ہوندی پئی ہے، اس کر کے صبح نہیں میں ولاگ شوٹ کر پایا۔ دوپہر the time ہو گیا تے ہن جا کے کچھ آرام آیا ہے تے تاں جا کے میں ولاگ شوٹ کردا پیاں۔ تسی وی دعا کر دیوے تے تاکہ مینوں ایتھے آرام آ جاوے۔ بڑی تکلیف ہوندی ہے ڈنگی کنی کر کے تے میں ٹریا پھرنا صبح دا۔ تے پہلے میں ستا رہیا آرام نال، تے آرام نال ستا رہیا۔ تے ہن جا کے میں اٹھیا، کچھ آرام آیا۔ تاں صبح تے جیہڑا میں لما ہی پیا، بڑی تکلیف سی تے اٹھیا ہی نہیں جاندا سی، اتنی کو تکلیف ہوندی سی اس سائیڈ توں۔ تے ہن کچھ آرام ہے، میں کہیا چل تھوڑا جیہا ولاگ بنا لئیے۔ تے فاطمہ لگی ہے جی دوپہر دی روٹیاں بنان واسطے، تے نال اج کوئی چیز نہیں بنائی، تے اس کر کے چاہ ہی ہے بس۔ امی ہوری تاں آنا کوئی نہیں، اوتھے ہن کماد دے وچ ہی رہنا۔ تے فیر فاطمہ نے کہیا کہ چاہ نال اج روٹیاں کھا لو، کوئی نہیں۔ تے ادھر دانے وی کڈھ کے اوہنے باہر رکھ تے، پہلے دانے بنان لگی سی، فیر میں کہیا کہ روٹی بنا دے، تے روٹی ہن بنا کے فیر جیہڑا دانے وی بناوے گی۔ تے اج چاچی ہوراں نال پہلے فاطمہ the number لگ گیا ہے، تے چاچی ہوراں دا سلنڈر جیہڑا ختم ہو گیا ہے، تے چولہے تے اج پکاندے پئے نے، اس کر کے نا لیٹ ہو گئی ہے۔ تے پہلے سالن روٹیاں بنا لئی کہ نہیں چاچی؟ اچھا، فاطمہ بناندی پئی ہے، تسی سالن بناندے پئے او۔ کی بناندے پئے او؟ آلو مٹر۔ عائشہ رانی تے آمنہ روٹی وی کھا رہے نے۔ عائشہ، ایہہ کی پی رہی ہیں؟ کی؟ ادھر انکل آنٹیاں دس کی پی رہی ہیں؟ ہن دس کی پی رہی ہیں؟ کی پی رہی ہیں؟ کی پتے؟ گلاں سنی جا بس ایندیاں۔ ہیں؟ ایہہ آمنہ ہے؟ روٹی کھا لا فیر کھیڈیں۔ اوئے، روٹی کھا لا۔ روٹی کھا لئی کہ کھانی ہے؟ روٹی کھا لئی، کھانی ہے؟ ایہہ ٹٹ گیا۔ میں کہندی جی ایہہ ٹٹ گیا۔ تے مٹی وی جیہڑی کل آلی سی ساری اندر سٹ لئی سی شام ٹائم۔ ایہہ ویکھو ماشاءاللہ پوری ٹرالی جی ٹرالی اندر آ گئی ہوئی تے اتے مرغیاں بیٹھیاں ہوئیاں نے عیش نال۔ تے گاں نوں وی پٹھے پا دتے آں، کافی سارا ٹائم ہو گیا۔ تے نال وچھے نوں۔ چیکاں ماردی پئی جی، ویکھو میرے پچھے پچھے ہی آ گئی ہے۔ کی ہے؟ اچھا، او کی ہے؟ او کی ہے؟ چوچا۔ چوچا ہے۔ تے میں گاں نوں وی، وچھے نوں وی تے بکرے نوں وی۔ اگے پہلے بکرا وی نہیں کھاندا سی، ہن جیہڑا نا بکرا وی کھاون لگ گیا ماشاءاللہ۔ کل وچ سارے پٹھے سن ماموں ہور دے گئے، او وچ پا کے رلا کترے نے جدوں تے کھان لگ گیا۔ کل وی کھاندا رہیا، اج وی کھاندا پیا۔ ایمان تے رمشا لگیاں نے جی نماز پڑھن، نماز the time ہو گیا ہویا۔ بیڈ دے اتے ویکھو جی پڑھن لگ گئیاں نے۔ تھلے جیہڑا انہاں نے مصلی وچھایا تے بیڈ تے پڑھن لگ گئیاں۔ مصلی دوسرا ہے تے تھلے فرش لگدا ہے، اس کر کے اتے بیڈ تے پڑھدیاں پیاں نے۔ کچھ اندر چک کے پا دتی سی شام نوں وی تے کل وی۔ ہن اتھے امی ہوری اتھے منجی پا کے بیٹھے نے تے امی ہوری پتہ نہیں کدھر گئے نے۔ تے باقی جیہڑی مٹی بچی سی ساری جیہڑی ہے نال نال امی ہوراں نے سٹوا دتی۔ ابو تے چاچی لگی رہی نال، میں وی لگا رہیا۔ میں تاں تھوڑی جیہی سٹی سی کیونکہ میری کنی بڑی پیڑ سی۔ ابو ہوری لگے رہے نے تے ساری انہاں اکو جیہی کر دتی ہے۔ ویکھو نال نال، ویکھو جی نالے چھوٹا جیہا پیارا جیہا کتورا گلر، او ایندی امی بیٹھی ہوئی پچھاں تے ایہہ اتھے پھردا پیا۔ او بھج کے امی کول ٹر گیا۔ ماشاءاللہ سوہنی ہو گئی۔ تے جدوں جس جوار وڈھی سی نا، اک ٹانڈا رہ گیا سی۔ ایہہ ویکھو ماشاءاللہ کڈا وڈا ہو گیا۔ او اوپر جیہڑا تاراں دے نال ٹچ ہون والا ہے۔ تھوڑے جیہے ہور دن گزرے تے فیر تاراں دے نال بہت پہنچ جانا ہے گیا۔ ماشاءاللہ بڑا وڈا ہو گیا ہے، اکو ہی ہے۔ باقی سائیڈ تے جوار تے مکئی جیہڑی او وڈھ دتی سی، ایہہ اک بچ گیا۔ ایہہ کتی ویکھو جی موٹی ہو گئی، پہلے بڑی پتلی ہوندی سی۔ تے تسی سوچدے ہووو گے کہ موٹی کیویں ہوئی ہے؟ موٹی نہیں ہوئی، ایہہ کتی جی سون آلی ہے تے ایہنے کچھ دیہاں دے وچ نا چھوٹے چھوٹے بیبیاں نوں جنم دینا ہے۔ پہلے وی اک واری ایہنے جنم دتے سن دو نوں، تے ہن فیر ویکھو پچھے پچھے ٹری پھردی ہے۔ جی میں آیا ذکریٰ ہوراں دے گھر تے ایہہ ویکھو جی انہاں دی بھیانک کمرہ انہاں بنایا سی تاکہ ایندے وچ جیہڑا ہے نا اگ اگ بالن لگے سردیاں وچ، لیکن نہیں، او سارا ہی گر گیا ایس سائیڈ تے۔ ایہہ ویکھو نال جیہڑے کندھ سی علیحدہ ہو گیا۔ ایس سائیڈ تے واش روم ہے، واش روم دے ٹیک تے کھلا ہے، نہیں تے سارا ہی اس نکر تے آ گیا۔ تے ایہہ ویکھو ایندے وچ او چوہا، میں ڈر گیا، میں کہیا پتہ نہیں ایندے وچ کی چیز ہے۔ او تھلے نس گیا۔ اس کمرے دے وچ ایہہ زیادہ آندے جاندے نہیں ہے، دوسرے کمرے دے وچ ہی رہندے نے۔ او وی تہانوں دکھا دیواں۔ او دو کمرے نے، اک بیٹھک، اک کمرہ ہے، اوہدے وچ ہی رہندے نے۔ اس کمرے دے وچ نہیں آندے جاندے۔ اس کر کے ایدھر جیہڑا چوہے تے سپ سگوں ایتھے ہی رہندے نیں۔ اوہ صفائی سفوئی کردے نیں، ایس نکر دے وچ آئے نیں، چوہے وی آئے نیں، سپ سپ وی آئے نیں۔ اک واری ایتھے اسی سگو جیہڑی کڈھی سی، اوہ میں تے چاچو دانشور سارے بچے وی سن، وڈے سن اساں توں، سگو کڈھی سی اک۔ تے جو ویڈیو وی چاچو بنائی سی، ویڈیو دے وچ اک سپ وی نظر آیا سی، لیکن سپ نوں بعد چ اسی جا کے گھر گئے کڈھ کے سگو، ادھے گھنٹے بعد اسی جدوں ایتھے آئے، ویڈیو دے وچ چاچو نے ویکھیا تے ویڈیو دے وچ جیہڑا نا سپ وی سی سگو دے نال۔ تے جدوں ویڈیو ویکھ کے چاچو اسی دوبارہ ایتھے آئے تے ساریاں نا انہاں نوں اساں سارے سامان نوں علیحدہ علیحدہ کر کے تھلے دے ویکھیا، لیکن سپ نہیں نظر آیا۔ سپ تاں لک گیا سی تے چوہے شوہے ایتھے اجے وی بھجے پھردے نیں۔ آ ویکھو، ساری مٹی کھلری ہوئی۔ اس کر ایدھر تاں آندے جاندے نہیں ہیں تاکہ ایہہ اوپر نہ گر جاوے، ساری خطرناک بنی پئی ہے۔ ویکھو، وچ جالے وی سارے لگے پئے نیں۔ ایہہ بس آسرے ہی ہے، ایندا کوئی نہیں پتہ کدوں ڈگ جاوے تے کدوں نہیں۔ روٹیاں شوٹیاں بنا لیاں تے ہن لگی دانے بنان۔ آندی پئی آں۔ گاں ماشاءاللہ اج رجی کھلی ہے۔ صبح اسی پٹھے کتر کے پا گئے ساں، انہاں دے گئے ساں۔ تے اج نیانیاں نے ماشاءاللہ مٹی ساہی اندر سٹ لئی ہے۔ تے ایہہ اللہ خیر سکھ رکھے کہ میرے 2 دن تقریباً لگنے نیں، کل دی دیہاڑی تے پرسوں دی دیہاڑی میری لگنی ہے کماد وچ۔ تے اس توں بعد جیہڑا نا میں انشاءاللہ برانڈے دے وچ اپنا چولہا شولہا سیٹ کراں گی، بناواں گی کدولیاں شدولیاں، کیونکہ فیر ایتھے سردی کڈھنی ہے۔ تے ہن تے فیر نال ڈنگر ہی، کوئی گل نہیں ہے، جیویں گزارا ہو جاوے، کرنا تاں ہے ہی نا۔ اللہ خیر کرے گا تے انشاءاللہ اللہ ذات پاک جلدی دیوے گا مینوں اپنا گھر بار۔ ایتھے ہن جیہڑے ڈنگ ہن، اوہ تے پورے کرنے ہی کرنے۔ لو جی، فاطمہ رانی تے لگی ہے دانے پین کرن۔ تے ہن لے سرکار دانے جیہڑے نا سارے خراب ہوئے جاندے نیں، وچ گولیاں ایتکی میں پائیاں نہیں ہن۔ تے آ جیہڑا نا بریک بریک ڈھورا جیہا جیہڑا نا، ایہہ بہت زیادہ پیا جاندا وچ۔ لو جی، ساڈے لئی تاں پردیسی آن کے تے بیٹھے نیں۔ پردیسی۔ پکھی واس۔ رشتے دار ہی آ۔ پکھی واس آن کے بہہ گئے نیں۔ میں ہنی آئی ہاں کماد لے تے بیٹھے نیں۔ ہاں، بن جا میرا آندا خالہ دا رشتے دار۔ خالہ دا رشتے دار آ گیا۔ ایہہ بے غیرت ہے۔ ایہہ ساڈا رشتے دار ہی لگدا، بن جا لگدا ساڈا رشتے چ۔ تے تاں ہی مذاق اڈاندا جاندا ہے۔ لو جی، عاصمہ تے اک توڑا چک تے لئی جاندی اندر۔ ویکھ کے تے اوویں رکھ چھڈنے۔ ہیں؟ ویکھ کے رکھ۔ امی ہوری آہندے نیں، اسی توڑے ویکھ کے وچوں سامان ویکھ کے اوویں رکھ دیساں۔ فیر آسی آن کے غصہ کرے گی، فائدہ؟ اوہنے فیر غصہ کرنا ہے۔ آپے جس لے آ گئے، اس لے سائیں ویکھ لون گے۔ اسی کوئی شے وچوں کھان نہیں لگے۔ توں کریم شپیا نہیں، اپنا نہیں آیا پارسل؟ اپنا وی پہنچن والا ہے دیہاڑی ڈانگ وچ۔ تسی دعا کرو، تہاڈی آنٹی نے بھیجے ہن تہاڈے واسطے وی امانت۔ چک لے سے۔ چک بھلا۔ چک لے۔ اندر رکھنے۔ چک لو۔ چکو، چکو، اک پاس توں پھڑ لے رمشا، ادھر رمشا توں پھڑ لے۔ لے چلو، لے چلو۔ کوئی نہیں، اینا بھارا، چک لو۔ شاباش، تکڑی ہو کے موڈھے نال لا، ماشاءاللہ، لا۔ عاصمہ رانی نے توڑا چک وی لیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کے حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستیاں دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے، آمین جی۔ بسم اللہ، کماد لا کے تے میں گھر پہنچ آئی ہاں، کیونکہ خاوند میرا جیہڑا نا، اوہ تے میرا بھانجا دانش، ایہہ دونے گئے سن۔ ماما بھنیویا پارسل آیا سی بھائی احمد دا، تے اوہ شہروں لے کے تے انہاں نے راستے وچ مینوں چڑھا دتا ہے۔ آپ ٹرالی لے کے، جنہاں دا کماد اسی لایا، انہاں دی ٹرالی دین وگ گئے تے مینوں دانش نال انہاں بھیج دتا تے پارسل اسی لیا کے جے باہر ہی رکھ دتا۔ میں آکھیا چل میں سلام دعا کر لواں اپنے بہناں بھائیاں نال، فیر انہاں دی امانت انہاں دے کمرے چ رکھ دیواں گے۔